سماعت فرمانے والی روحانی اسلامی ماؤں اور بہنوں، اگر قرآن و حدیث دا بغور مطالعہ کیتا جائے، رب دے قرآن دیاں آیتاں اور نبی علیہ السلام دے فرامین، ائمہ محدثین دی توضیحات اور قرآن دے مفسرین دیاں تشریحات اس بات نو بخوبی واضح کر دیاں نے کہ ایمان کوئی جامد چیز نہیں، ایمان اس دے اندر کمی بھی ہوندی ہے اور اس دے اندر زیادتی بھی ہوندی ہے۔ جس طرح انسان دا ایمان کم ہوندا ہے، اس طرح زیادہ بھی ہوندا ہے۔ جس طرح کمی اور زیادتی ایمان دا حصہ ہے، اسی طرح ایمان دے اندر بدمزگی دا آ جانا اور ایمان دی لذت تے ایمان دی مٹھاس بھی ایمان دا ایک حصہ ہے۔ ایک وقت آندا ہے کہ جدو انسان نو ایمان دی لذت، ایمان دی مٹھاس اور شرینی محسوس ہونا شروع ہو جاندی ہے۔ انسان نو ایمان دی لذت کدو نصیب ہوندی ہے؟ آئیے جگاں دے پیر علیہ السلام دا فرمان، جس نو امام مسلم نے اپنی صحیح مسلم دے اندر نقل فرمایا کہ انسان نو کدوں ایمان دی مٹھاس اور لذت نصیب ہویا کر دیے؟ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے سلاسن من کنن فیہ وجد بہن حلاوت الایمان۔ آقا فرماندے نے تین چیزاں ایسیاں نے، تین خصلتاں تے تین عادتاں ایسیاں نے، اے جڑیاں تین خوبیاں نے، تین عادتاں جدو کسے انسان اندر آ جاندیاں نے، انسان انہاں دے نال ایمانی لذت تے ایمان دی مٹھاس محسوس کرنی شروع کر دیندا ہے۔ انہاں دے وچوں پہلی چیز آقا علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے من کان اللہ ورسولہ احب الیہ مما سواہما۔ جدو اللہ اور اس دا رسول انسان ساری کائنات تو ود کے محبوب بن جائے، ماں باپ دی محبت ایک پاسے، اولاد دی محبت ایک پاسے، پہنا پراواں دی محبت ایک پاسے، مال و دولت دی محبت ایک پاسے، اپنی اولاد اپنی جان تو بھی ود کر کے، جدو ہر چیز تو ود کے اللہ تے رسول دے نال محبت کر دے، اور ایسے چیز نوی خالق کائنات نے نا اپنے قرآن دے اندر کچھ ان الفاظ دے نال بیان فرمایا۔ اللہ فرماندے نے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارتا تخشون کسادها و احب الیکم من اللہ و رسولہ
اللہ فرماندے نے جدو اے چیزاں تہاڈیاں اولاداں تے تہاڈے والدین تہاڈے آبا و اجداد تہاڈیاں بیویاں تے تہاڈے خاندان او دنیا دا مال و زر جڑا تسی حاصل کردے ہو تے کماندے ہو او تجارتاں او تہاڈے بینک بیلنس جنہاں دے اندر گھاٹا پہ جاندا تہانوں خوف رہندا ہے اللہ فرماندے نے او بلڈنگاں تے او محلات جدوں اے ساریاں چیزاں تہانوں اللہ اس دے رسول دی محبت تو دور کر دینا جدوں انہاں چیزاں نال محبت زیادہ ہو جائے تے اللہ اور اس دے رسول نال محبت گھٹ ہو جائے کم ہو جائے اللہ فرماندے نے فتربصوا تے پھر اللہ دے عذاب دا انتظار کرے آجے آقا فرماندے نے تینہ چیزاں دے وچوں پہلی چیز ساری کائنات تو ود کے اللہ اس دا رسول جدوں انسان دیاں نظراں وچ محبوب ہو جائے اودوں بندے نو ایمان دی لذت مٹھاس ملنا شروع ہو جاندی ہے اور آئیے نا دوسری چیز جن دی وجہ تو انسان نو ایمان دی لذت مٹھاس ملیا کر دیئے آقا فرماندے نے وَأَن يُحِبَّ الْمَرْءَ لَا يُحِبُّهُ إِلَّا لِلَّهِ کسے بندے نال محبت کر دیں کسے مسلمان پرا نال محبت کر دیں مفاد دنیا دا نہیں دنیا دی خاطر نہیں دنیا دے لالچ تے تما واسطے نہیں ایک محبت میری تے تیری محبت بھی ہویا کر دیئے اگر کسے کو 4 ٹکے ویکھے نے تے ان دے نال میں نو محبت ہو گئی ہے جدوں تک 4 ٹکے 4 روپیہ پیسے ان دے کل موجود نے میریاں محبتاں ان دے نال موجود نے جدوں ان دے کولو پیسے مک گئے روپیہ پیسہ مک گیا میریاں محبتاں بھی ختم ہو گئیاں نانا دنیا بھی مفاد دی خاطر نہیں محبت کر دیں تے اللہ دی رضا واسطے محبت کر دیں بلکہ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدو سورج نو 1 میل دے فاصلے سے کر دیتا جائے گا ہر بندہ نفسا نفسی پکار رہا ہوئے گا کوئی سایہ نہیں ہوئے گا اللہ ایسے عالم دے اندر 7 خوش نصیبانو اللہ اپنے عرش دا سایہ نصیب فرما دیں گے تے انہاں دے وچوں ایک خوش نصیب او بھی ہوئے گا جڑا دنیا اندر اللہ دی رضا دی خاطر دوسرے نال محبت کردہ رہا اللہ ایسے خوش نصیب نو اپنے عرش دا سایہ نصیب فرما دیں گے اور آقا علیہ السلام روایت صحیح مسلم دے اندر موجود ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ چلدا جا رہا ہے ایک بستی تو دوسری بستی تک جا رہا ہے اپنے دل اندر دوسرے پر آدھی محبت لے کے جا رہا ہے اللہ رب العالمین نے ایک فرشتہ اس رستے دے اندر بیٹھا دیتا اے جدو بندہ گزر دا ہے فرشتہ اندے کلو سوال کر دا ہے کہ اینا تریدم وہ جان والے یا کدھر جا رہے ہیں کتھوں دے ارادے لے کے جا رہے ہیں ایک اندہ ایک دوسری بستی اندر میرا ایک مسلمان پر آ رہندہ ہے میں ان دی ملاقات واسطے جا رہے ہیں میرے آقا علیہ السلام فرمان دینے اے فرشتہ سوال کر دا ہے کہ کیا کوئی تیرا انہیں تے تو کوئی احسان کیتا ہے اندہ تو احسان دا بدلہ چکان جا رہے ہیں کہندہ نا کوئی احسان نہیں اندہ میں خالصتاً اندے نال اللہ دے واسطے محبت کرنا میرے آقا فرماندے نے فرشتہ اس بندے نو کہندہ ہے پھر خوش ہو جا جی میں تو اپنے پرانل محبت کرنا ہے نا اے میں عرش والا مالک تیرے نال محبت کرنا ہے اے 2 چیزاں پہلی چیز جن دے نال انسان نو ایمان دی لذت تے مٹھاس ملیا کر دیئے او میں تہاڈے سامنے بیان کی تھی کہ نبی علیہ السلام نے فرمایا
کہ ساری کائنات تو ود کے جنہوں اللہ اور اس دا رسول محبوب ہو گیا اور جڑا دوسریاں دے نال محبت کردہ رب دی خاطر. اور آئے تیسری چیز آقا علیہ السلام فرمان دینے او بندہ جڑا کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہو جاندہ ہے ہون انہوں اسلام دے دائرے دے وچوں واپس جانا یعنی واپس کفر دی حالت اندر لوٹ جانا عیسائی بن جانا یہودی بن جانا بدھ مذہب ہندو بن جانا کوئی مذہب دے اندر جانا انہوں ایمیں برا لگتا ہے جی میں انہوں جہنم دی آگ دے اندر جانا برا لگتا ہے. اے تیسری چیز آقا فرمان دینے جڑا بندہ دائرہ اسلام دی اندر داخل ہون تو بعد واپس کفر دی حالت اندر لوٹنوں ایمیں نا پسند کر دیں جی میں او بندہ جہنم دی آگ اندر جانا پسند کر دیں. آقا فرمان دینے اے تین چیزاں جس بندے وچ آ گئیاں اللہ اس بندے نو ایمان دی لذت تے ایمان دی مٹھاس نصیب کر دیں گے. قربان جاواں پیغمبر دے صحابتوں میرے آقا علیہ السلام دے صحابہ نے دنیا دی تاریخ اندرم ایسیاں مثالاں رقم کر چھوڑیاں نے کہ جڑیاں قیامت تک دیواراں قیامت تک دے آن والے لوگاں دے واسطے راہ ہدایت تے نمونہ بن گئیاں نے. حضرت عبداللہ ابن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر ابن خطاب دا دور خلافت رومیاں دے نال جنگ ہوئی ہے تے حضرت عبداللہ ابن حذافہ انہاں نو تے انہاں دے چند ساتھیاں نو رومیاں نے گرفتار کر لیا. ہن اے بادشاہ حضرت عبداللہ ابن حذافہ دے کول آیا آ کے کہندا عبداللہ دائرہ اسلام نو چھوڑ دے آنا نصرانیت قبول کر لے. اے کہندا نا میں کسے صورت نصرانیت نہیں قبول کرانگا ایمان دی لذت ایمان دی مٹھاسم حمید ٹون دے رہن والے غور کرے آجے جدو بندے نو ایمان دی لذت تے ایمان دی مٹھاس نصیب ہو جاندی ہے تے پھر انسان سولیاں تے چڑھ کے بھی دائرہ اسلام تو پیچھے نہیں ہٹ دا. حضرت عبداللہ ابن حذیفہ انہاں دے سامنے بادشاہ نے کہا کہ اسلام دا کلمہ چھوڑ دے نصرانیت نو قبول کر لے. حضرت عبداللہ نے انکار کر دیتا ہے. انہاں دے سامنے ایک کڑا تیار کیتا گیا ایک دیچکا پتل دا دیچکا اندے وچ تیل نو گرم کیتا گیا. جدو تیل نے جوش مارنا شروع کر دیتا عبداللہ دے ساتھیاں دے وچوں ایک ساتھی نو پکڑ دینے تے اس بال دے تیل دے اندر سٹ دیندے نے. حضرت عبداللہ دے سامنے اندے ساتھی دیاں ہڈیاں بن کے تے تیل دے اتے تیرنیاں شروع ہو جاندیاں نے. حضرت عبداللہ ابن حذافہ نو پھر کہندے نے کلمہ چھڑ دے ورنہ تیرا بھی اوہی حال ہوئے گا جڑا تیرے ساتھی دا ہویا ہے. اے کہندہ نا کلمہ چھڑنا گوارا نہیں اپنی جان دینا گوارا ہے کلمہ چھڑنا گوارا نہیں. حضرت عبداللہ ابن حذافہ نو ذرا قریب کیتا گیا نام اس دیچ کے اس کڑائے دے قریب کیتا گیا انہاں دیاں اکھاں دے وچوں آنسو آ جاندے نے تے بادشاہ کہندا ٹھہر جو لگدا ہے عبداللہ ڈر گیا لگدا ہے عبداللہ اسلام چھڑ دے گا. اے عبداللہ نو کہندے نے ہاں کیوں رو پے ہیں اکھاں چوں کیوں آنسو آ گئے کیا کتے اسلام تو پھر دے نہیں ہو گیا. اے کہندہ کملے ہو کیسیاں گلاں کر دے ہو میریاں اکھاں چوں آنسو موت دے ڈر دی وجہ تو نہیں آئے میریاں اکھاں چوں آنسو تے اس واسطے آئے نے کہ میرے کل ایک کوئی جان ہونے ختم ہو جائے گی. میرے دل دی اے خواہش ہے کہ میرے کل انیاں جانا ہندیاں جن نے میرے جسم سے بال نے تے ایک ایک کر کے اسلام دی عظمت تو قربان کردہ جاندہ. اے تین چیزاں کہ ساری کائنات تو زیادہ جس بندے نو اللہ اور اس دا رسول محبوب ہو گیا اور اس تو بعد
جڑا دوسریاں دے نال محبت کردا ہے اللہ دی رضا واسطے، اور جڑا بندہ ایمان دی حالت دے اندر آن تو بعد واپس کفر دے اندر پلٹنا ایویں ہی ناپسند کردا ہے جی میں جہنم دی اگ دے اندر جانا، اللہ رب العالمین اس بندے نو ایمان دی لذت، ایمان دی مٹھاس نصیب کر دیندے نے۔ اللہ رب العالمین کو دعا ہے کہ اللہ سانو ساریاں نو بھی ایمان دی لذت تے ایمان دی مٹھاس نصیب فرما دے وے۔ وما علینا الا البلاغ المبین۔ جزاکم اللہ خیرا۔